سپیشل مال ہے، گارنٹی والا۔ بلو بیری تاں بلو بیری ہے نا فیر، ٹھیک ہے نا؟ نہیں، میں کہیا کیا بات۔ محمد زبیر۔ تقریباً جیہڑا نا اوہی ریٹ۔ اگے ویکھو نا تھوڑے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، سب نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 6 تاریخ ہے تے پیر دا دن ہے تے کوشش کرنے آں کہ ایس ٹائم فروٹ منڈی آئے کہ فروٹ منڈی جیہڑا نا کیہڑی کیہڑی چیزاں دا جیہڑا نا اتار چڑھاؤ۔ ایہہ ویکھو نا، ایہہ پئی ہے کیوی، ٹھیک ہے نا؟ کیوی دی تسی جیہڑا نا ویکھو پیکنگ کیسی ہے، آواکاڈو پیا ہویا ہے ایس ٹائم، ٹھیک ہے نا؟ ہور وی اگے دیگر سودے انشاءاللہ کوشش کرنے آں، پتہ کرنے آں کہ اج دا کی ریٹ شیٹ ہے، ٹھیک ہے نا؟ تے تہانوں پتہ ہے کہ اج پیر ہے، پیر والے دن تھوڑا جیہا جیہڑا نا سودے اوہ مہنگے ہوندے نیں۔ باقی انشاءاللہ اگے پتہ کرنے آں کہ اج کیہڑی کیہڑی۔ اسی رحیم بھائی کول آئے آں، دکان نمبر 52 تے، ٹھیک ہے نا؟ واہ جی واہ، کیا بات ہے سر۔ سر، اج پیکنگ بڑی زبردست لیاندی جے، ہیں؟ ماشاءاللہ جی، اج بلو بیری خیر نال چیک کرو۔ ہاں جی، ہاں جی، بلو بیری۔ بلو بیری ہے، اس توں علاوہ ایواکاڈو۔ ایووکاڈو۔ کیوی ہے، اس توں علاوہ چائنا سیب مل جائے گا، چائنا ناشپاتی مل جائے گی۔ اچھا، چائنا سیب وی آ گیا۔ ہاں، سارا کجھ سٹور پیا ہے نا ایتھے، تے صرف تھوڑا جیہا ڈسپلے پیا بس۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ میں کہیا سر جی، ایندا کی ریٹ شیٹ ہے انہاں چیزاں دا؟ کی بلو بیری کنے دی؟ ایواکاڈو تو اسی 4500 روپے دے رہے ہیں۔ کلو؟ کلو۔ ہاں، ہاں۔ اور ریٹ مختلف نیں کیونکہ اسی اتنی پیکنگ کرنی ہے۔ اج امب نہیں آیا؟ جی، امب نہیں آیا۔ اج امب نہیں آیا، چلو۔ ایہہ امب والے تے دنیا وادھو ہے لین والی، باقی آیا نہیں، 2 دن ہو گئے نہیں آیا۔ اچھا، تے کیوی دا سر ڈبہ کنے دا آیا دوسرا، بلو بیری دا؟ ایہہ بلو بیری جیہڑی ہے نا، ایہہ عام جیہڑا باکس آندا ہے نا، 125 گرام دا آندا ہے۔ ہاں، ہاں۔ باقی ایہہ 135، 40 گرام۔ اچھا، 135، 40 گرام۔ مطلب ایہہ 20، 25 گرام سی۔ ٹھیک ہو گیا۔ ایہدا ریٹ وی الگ ہی ہے۔ 03024363723، تسی نمبر دے دیو، ریٹ اسی ان باکس ہی دیاں گے۔ ان باکس ہی دیو گے ریٹ۔ ٹھیک ہو گیا، نمبر دے دتا تساں۔ تے آواکاڈو 4500 تے کیوی؟ کیوی دا جیہڑا باکس ہے، 1000 روپے دا چل رہیا۔ ایہہ چھوٹا جیہڑا ہے؟ ہاں جی۔ یعنی کہ 1000 روپے دا ایس ٹائم چل رہیا۔ ویکھو جی، رحیم بھائی کول آیا ہے، ایہہ آن لائن جیہڑا دیندے نا، فری آن لائن ہے، کوئی پیسے نہیں ہے۔ دکان نمبر 52، لاہور منڈی بدانی باغ، ٹھیک ہے۔ باقی نمبر اوہ اپنا دے دیندے نیں، تسی اوہناں کول نمبر تے جیہڑا نا اس تے رابطہ کرنا، جیہڑا اوہناں نمبر دتا ہے تہانوں، تہاڈے نال فیر اوہ ریٹ جیہڑا نا خود آپے کر لین گے کہ جو ریٹ ہویا اوہ تہانوں دس دین گے کہ ایہہ ریٹ ہیگا۔ تے فیر اوہ تہانوں انشاءاللہ جیہڑا نا سودا وی اوہ لازمی پہنچان گے۔ کوئی فیس نہیں اوہناں دی آن لائن دی، کوئی آن لائن دی کوئی چیز دی ہووے۔ تسی چائنا دا سیب منگواونا ہے تاں، بلو بیری منگواونی تاں، آواکاڈو منگوانا تاں، کیوی منگواونی تاں، کوئی وی چیز منگواونی نا، تسی اوہناں نال رابطہ کر کے جیہڑا نا منگا سکدے جی۔ بلو بیری تاں بلو بیری ہے نا فیر، آواکاڈو آواکاڈو ہی ہے، ٹھیک ہے نا؟ نہیں، میں کہیا سر، کدوں آنا ہے امب، کدوں آنا ہے؟ امب تے میرے خیال چ جیہڑا چل رہیا سی 12 ماسی امب، ہاں، ہاں۔ اوہ تے ختم ہو گیا۔ اوہ ختم ہو گیا۔ اوہ ختم ہو گیا۔ ہن حاضر سیزن 25 تریک سٹارٹ ہو جائے گا۔ ہاں، چلو، اللہ خیر کرے گا۔ باقی انشاءاللہ جی، کیا بات، سودے ویکھو، تہاڈا دل خوش ہو جائے۔ اگے انشاءاللہ جیہڑا نا پنجاب ایس ٹائم ہن شروع ہو گیا نا، تے جنا وی خربوزہ ایس ٹائم آ رہیا نا، اوہ پنجاب آ رہیا، ٹھیک ہے نا۔ پنجاب دا تہانوں پتہ ہے، پنجاب دا اک اپنا ہی معیار ہوندا ہے، اپنا ہی رنگ ہوندا ہے۔ کیونکہ ہن جیہڑا ہیگا نا دوسرا، ایہہ سندھ، اوہ ختم ہو چلا۔ سندھ ہن ختم ہو چلا۔ اچھا، ایدھے اکا مکا پیٹیاں وکدیاں نیں، ایدھے گھٹ ہوندا ہے بولی جیہڑا نا، ایدھے صرف خالی پیٹیاں وکدیاں، پیٹیاں the rate ہوندا ہے۔ ٹھیک ہے، کیا بات ہے۔ محمد زبیر۔ یہ مزدوری دے دیو۔ لے، لے، لے۔ میں کہیا کنے دی سر پیٹی؟ ایہہ تہاڈے لئی 1500۔ 1500 دی۔ ایندا وزن بھلا سندھ والی نال زیادہ ہوندا ہے؟ ہاں، ایندا 15 کلو وزن ہو جاندا ہے، کیونکہ سندھ والی پیٹی جیہڑی نا، اوہ تھوڑی جیہی ہولی ہوندی ہے۔ اوہدے تے ویسے وی اوہ صرف بولی تے وکدی، اوہ اکا مکا نہیں ویچدے۔ ایہہ جیہڑے سودے نیں، ایہہ اکا مکا ویچدے نیں، ایہدی بولی گھٹ ہوندی ہے۔ اسے طریقے جنا وی ہے نا ایس ٹائم، اوہ تقریباً جیہڑا نا ایس ٹائم پنجاب شروع ہے۔ ایس ٹائم اوہ پنجاب شروع ہے، ایہہ گرما پنجاب دا گرما ہے۔ ٹھیک ہے نا، ایندا ریٹ دا وی پتہ کرنے کہ ریٹ دا کی حساب کتاب چلدا پیا۔ کیمرہ کرو، کیمرہ سڑ جاندا ہے، آواز آ رہی۔ اوہ ہیگا جی، ایہدا ناں ہے دس دانا۔ اوہ ہیگا جی 1800 روپے دا۔ ایہہ 12 دانا جی۔ ایہہ وی 1800 روپے دا جی۔ اوہ اگے، اوہ چھ تے نہیں، نہیں سر، پنجاب اے، سندھ اے؟ سندھ اے، سندھ۔ اچھا، سندھ اے جی۔ ہاں جی۔ کیمرہ کرو۔ لو میری جان، لو کیمرے۔ جی۔ ہاں جی، ہائی بریڈ کہندے نیں۔ ایہنوں ہائی بریڈ جیہڑا نا پیلا ہوندا اے رنگ وی ایہدا، ایہنوں گھیا وی کہندے۔ تے مٹھا وی بڑا ہوندا اے۔ مٹھا وی ہوندا اے، ایہدے چ کوئی شک نہیں۔ میں کہیا حاجی صاحب، ایہہ کنے کنے دی جالی؟ ایہہ جالی دے رہے آں 620 روپے دی۔ 620 روپے دی۔ 12-14 کلو وزن اے؟ نہیں جی۔ 10 کلو اے۔ 10 کلو وزن اے۔ اگر 10 کلو ہووے تے 60-70 روپے پیندا ایتھے۔ 60-70 جیہڑا نا، ایہہ وی ایس ٹائم پیا رہیا۔ ٹھیک اے نا، ایہنوں گھیا وی کہندے نیں، لیکن ایہہ مٹھا بڑا ہوندا اے، ایہدے چ کوئی شک نہیں۔ اگے ایسے طریقے جنے وی اے، ایسے طریقے دیکھو، اجے وی اے، لیکن ایہہ ہے سٹور، ایہہ سٹور ہیگا، لیکن اجے وی اوہی ریٹ وکدا پیا اے۔ ریٹ تقریباً جیہڑا نا، اوہی ریٹ وکدا پیا اے۔ ایہہ 1300، 1400، 15 دی پیٹی وک رہی اے۔ جنے دی کوئی لے جاوے۔ مریم نواز نے جو حال کر دتا، ہن عوام جو دے ویکھی جاندے آ، موجاں کرائی جا رہی اے۔ ایہہ تاں فیر اوہی گل ہوئی، پچھلا ہی ریٹ ہویا سب۔ ایہہ سٹور دا مال ہیگا، ٹھیک اے نا؟ لیکن ریٹ تہانوں دسیا نا، اوہ ریٹ تقریباً اوہی چلدا پیا، 1300، 1400، 1500، جتھے وی آیا نا گاہک، اوتھے ہی جیہڑا نا چلدا پیا، ٹھیک اے نا؟ چل یار۔ دیکھو نا، 1270 روپے کہندے نیں۔ ٹھیک اے، اجے وی ایہو ہی ریٹ جیہڑا نا، پرانا ہی ریٹ چلدا پیا، کوئی خاص ایہدا نہیں چلدا پیا جیہڑا نا خاص۔ سٹور دا بڑا مال پیا، بہت زیادہ مال ایس ٹائم پیا ہویا سٹور دا۔ تسی کہو نا کہ مک جائے گا، نہیں، ایڈا جلدی نہیں مکدا۔ اجے وی جاندا جاندا جیہڑا نا مہینہ اجے وی جیہڑا نا لے جائے گا۔ ماشاءاللہ، حاجی صاحب، کی حال اے؟ بڑی ماشاءاللہ رونق لائی ہوئی اے۔ کی زیادہ مال رکھیا جے سٹور وچ؟ کیونکہ ایتکی وکیا تاں ہیگا نہیں سی۔ ریٹ میرے خیال نال اوہی جا رہیا، زیادہ ڈاؤن ہو گیا۔ کنے کنے تک جا رہیا 48 دانہ جی؟ 48 دانے ادھر کاٹن دے وچ 1300، 1350 روپے وک رہیا اے۔ 54، 60 وک رہیا، 1200۔ سیم ریٹ پچھلے ہی آ رہے نیں۔ اوہی سیم ریٹ ہی چلدے پئے نیں، کچھ تھلے اپ اینڈ ڈاؤن تھوڑا۔ اجے کوئی حالات میرے خیال نال سیٹنگ ہون دا بڑی مشکل ہو گئی۔ کم مہنگا بڑا ہو گیا صاحب، اگے بڑا مہنگا ہو گیا کم۔ کرائے ودھ گئے نیں، ریٹ۔ کرائے ودھ گئے نیں تے ماڑے بندے دی ہن خرید و فروخت نہیں ہو سکدی۔ بس ایسے طرح ہی اے۔ کیونکہ ماڑا بندہ ہی خریددا، تکڑا تاں 6 مہینیاں بعد جا کوئی چیز خریدے گا۔ کھانا تاں ماڑے بندے ہوندا۔ اگے ویکھو نا توڑیاں، ٹھیک اے نا، ایہہ پستہ اے، پستہ۔ ایہہ سر پستہ اے تے مٹھا ہوندا اے۔ جی، جی۔ لیکن باہر وی گاہک 100 منگدا تے ایتھے وی 100، تقریباً 100۔ باقی چیز اچھی اے، مٹھی۔ سر، ایہدے چ کنا وزن ہوئے گا؟ ایہدے وچ 11 کلو وزن اے تے 1100 دا دے رہے نیں۔ 11 کلو وزن اے تے 1100 دا ہی دے رہے۔ 1120 روپے دا دے رہے نیں تے 50 روپے خرچہ وی دکان تک جاندا اے یا ریڑھی تک جاندا اے۔ تے لہٰذا ایہہ تھوڑا سستا ہونا چاہیدا۔ لیکن اوہ کہندے نیں جی کرائے ڈیزل مہنگے نیں۔ کرایہ بڑے، ڈیزل کتھے 580 روپے ڈیزل اے، تے فیر صحیح گل اے کہ اوہناں دا وچاریاں دا کی گناہ۔ سارا معاملہ ہی ڈیزل دی وجہ توں نا مہنگا ہویا۔ اگر ڈیزل سستا ہو جاندا اے تے فیر ایہہ اے کہ مزید بہتری آ جائے۔ بھراوا نرا ایہہ چیز نہیں، ہر چیز مہنگی ہوئی پئی، ہر چیز جا کے ہتھ لاؤ گے، ہتھ نہیں لا، خراب ہو گئی ایہہ بالکل۔ ایہہ بھائیاں باہر کڈھو گے نا۔ میں کہیا لالا جی، ایہنوں کی ہویا؟ ایس ٹوکری نوں کی ہویا؟ ایہہ تاں خراب ہو گئی۔ ایہہ تاں بڑا گھاٹا لما چوڑا آئے گا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو نا، ایہہ تاں تقریباً جنی وی اے نا، ایہہ خراب ہو گئی۔ دیکھو اگے ہن بولیاں شروع ہن، تے ہن بولیاں دا جیہڑا ٹائم ہو گیا، ایہہ ریٹ اے ایس ٹائم ایہدے سٹرابری والی سائیڈ تے۔ سٹرابری ایس ٹائم 250، 200، 250، 200، ایہہ سٹرابری the rate جیہڑا نا ایس ٹائم چلدا پیا۔ لیکن جیہڑی اچھی توں اچھی اے نا، اوہ 250 چلدی پئی۔ جیہڑی تھلے اے فیر، جیہڑی تھلے اوہ تھوڑا جیہا ریٹ تھلے اے نا، باقی جیہڑی اچھی اے نا، اچھی سٹرابری، اوہدا ریٹ جیہڑا نا تھوڑا جیہا تیز اے۔ باقی انشاءاللہ روزانہ دی بنیاد تے تہانوں دسی دا بھئی کی حالات، ہر چیز دا کوشش کری دی، ہر چیز دا جیہڑا نا ریٹ تہانوں دیندے رہی دا، پچھدے رہی دا، کوشش کردے رہی دا۔ اگے نالوں جیہڑا نا سٹرابیری بڑی گھٹ ہے، کیونکہ جیویں اگے فصل ہوندی سی نا، بارشاں نے آ کے جیہڑا نا فصل نوں تھوڑا جیہا برباد کر دتا۔ جنیاں وی فصلاں ہن نا تقریباً انہاں تے اثر پیا ہے، ایہہ گل نہیں ہے بھئی اثر نہیں پیا۔ زیادہ بارشاں جیہڑا وچ وچ گڑا پیندا، دانے پیندے نیں، اوہ آ کے جیہڑا نا فصل نوں تباہی کر گئے۔ لیکن ایہدے وچ جیہڑا نا ایہہ ہولی، میں کہیا سر، جیہڑی اچھے والی سٹرابیری، اوندا کی ریٹ ہے؟ 400 روپیہ۔ تے جیہڑی بالکل نارمل ہیگی؟ نارمل 200 روپے وی ہے، 220 روپے۔ میں تاں ایہہ تاں کیلے دا حساب ہو گیا، کیلا چنگا جیویں 300، 350 پے رہیا، ایہہ وی ایسے ریٹ ہی آ گئے۔ کیلے دے کیہڑے اینے پیسے لگدے، انہاں دے پیسے لگدے۔ نہیں، کیلے تے تھوڑے پیسے لگدے نیں۔ دیکھو نا، ایتھے کیلا وی پیا، کیلا وی ایس ٹائم بہت مہنگا ہیگا۔ گرمے دی بولی سنو کہ گرمے دی کنے کنے تک بولی جاندی ہے، ٹھیک ہے۔ اوہ بولی تہانوں سنانے آں گرمے دی، بھئی گرمے دا کی حالات جیہڑا نا جا رہے، کنے کنے تک جا رہیا گرما، ٹھیک ہے نا۔ اچھا، دانے ہک دی بولی ہوئے گی، تھلے 20 دانے نیں، 15 دانے نیں، اوہ وکھرے ہے، لیکن دانے پستے والے آ جاؤ، پستے والے، پستہ برانڈ ہے، اخروٹ مال ہے، جیہڑا کھاوے اوہ بس پستے دا ہی ہو جاوے۔ ایہہ پستہ برانڈ ہے۔ مٹھا بڑا جے، مٹھا بڑا جے، رات نوں وی ذائقہ آوے کھا کے۔ خالی 70، خالی 70۔ ایہہ ہک دانے دی بولی، لیکن تھلے بھاویں 30 ہن، بھاویں 40، اوہدی اکو ہی بولی ہوئے۔ خالی 50، 60، 60، 70، 70، خالی 70۔ سارے دانے ٹوٹل 70۔ آ جاؤ یار بھائی۔ شابا وکھ وے۔ پستہ برانڈ ہے۔ نہیں، 150، 60، 70، 80، 90، 100، 10، 20، 120، 130، 140، 160، 170، 230، 230، 240، 240، 250، 250، 250۔ منڈا بولے گا، میں کیویں دے داں؟ بولدا پیا، ہور کی بولدا؟ 260، 270، 270، 270۔ چنگا شابا، ڈالی دا وی چنگا۔ 270، 280۔ سارے ڈالی، سارے ڈالی۔ 280، 280، 280، 80، 280، 80۔ اچھا، 10 دانے وکن 280، 80۔ تسی حساب لا لو۔ 280، 80 دے جیہڑے نا ایہہ وکے 10 دانے، ٹھیک ہے نا؟ باقی اگے انشاءاللہ ہور وی وکھانے۔ باقی اج جیہڑا نا زیادہ مالٹا نکلا ہے، مالٹا زیادہ نکلا ہے۔ ریٹ تہانوں دسیا نا کہ ریٹ اک تے جیہڑا اک کول پچھ لئیے نا، اوہی ریٹ ایندا تقریباً جیہڑا نا ایس ٹائم چلدا پیا کہ بولی کنا تک جاندی پئی۔ ایسا کی یار؟ دیکھو، جیہڑے چنگے مارکر نا، انہاں the rate ایہہ تھوڑی جیہی ہولی ہوندا ہے۔ جیہڑا بولی تے وکدا ہوندا نا، ہمیشہ تھوڑا جیہا ہولا ہوندا ہے۔ خربوزہ کڈا پیارا پیا۔ دیسی ماشاءاللہ پنجاب دا۔ سر، کیہڑی جگہ دا خربوزہ ہے؟ لودھراں دا جی۔ لودھراں دا۔ دیسی آئٹم آ جی۔ بھائی، پتہ وی تاں لگدا نا بھئی چیز پئی ہوئی ہے۔ سپیشل مال ہے، گارنٹی والا۔ چمک وی جڑ جان گے، ذرا کھائیں گے۔ ایہہ مٹھیائی دیسی گھیو۔ اصل پنجاب۔ اصل پنجاب۔ بالکل جی، بالکل، ایہہ وچ کوئی شک نہیں۔ کنے کنے دی پیٹی؟ بھائی نا، ایہہ 1400 دی جے، ایہہ 1600۔ اجے پنجاب جنا وی آ رہیا، تھوڑا مہنگا ہے۔ ہاں جی۔ کیونکہ اجے سٹارٹنگ ہویا۔ مٹھا بہت ہے۔ ہاں جی، نالے ویسے وی سٹارٹنگ ہو رہیا نا پنجاب اجے۔